بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان محمدا عبده ورسوله اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد سب پڑھو صلی اللہ اما صلیت علی ابراہیم وعلى آل ابراہیم انک حمید مجید اللهم بارك على محمد وعلى آل محمد اما باركت على ابراہیم وعلى آل ابراہیم انک حمید مجید اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں کئی رنگ تے کئی ڈیزائن انہاں دی رنگت تک تک کے پئی دنیا ہوندی فینے پر دو پھل جگ تے انج دے نے جو دوویں نبی دا چین ایک پھل دا نام حسن یارو دوجے پھل دا نام حسین علی دا پیارا تے فاطمہ دا چین علی دا پیارا تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین ویڑے وچ نانے نال
کھیڑدا حسین دوتا میری اکھیاں دے ٹھنڈ نال چین نواسا میری اکھیاں دے ٹھنڈ نال چین میں نہیں کہندا لوکو میرے مصطفیٰ دا کہنے میں حسین وچوں میرے جو حسین کتب حدیث دا مطالعہ کرو نبی پاک نے فرمایا حسین منی وانا من الحسین حسین من دوسری روایت وانا من حسین حسین میرے وچوں تے میں آج اہل بیت دا ذکر ہونا ہے میرے زمین لگایا ہے حضرت حسین دی عظمت میں سنانی ہے انشاءاللہ اللہ دے فضل دینا اللہ سب دا لوگاں دانا جتوں جتوں بھی آئے ہو اللہ سب دانا اپنے دربار قبول فرمائے تے شروع دے اندر میں ایک دعا بھی کر دینا لگا توڑے سارے آلی قبولیت دا وقت میرے نبی پاک نے فرمایا اللہ جنہیں میرے سامنے بیٹھے نے آ رہے ہیں مسجد پہنچ گئے نے اللہ نا چو کوئی دکھی آیا ہے اللہ دکھ دور فرماؤ اللہ کوئی مکروز آیا ہے کر دے دور فرماؤ اللہ کوئی ایسا مجمع بے اولاد بیٹھا ہے تیرے خزانے کمی کوئی نہیں اللہ تیرے خزانے پرے پہنے رحمتاں دے نال اللہ نعمتاں دے نال اللہ تینوں لوڑ بھی نہیں بنائے بھی ساڑھے واسطے اللہ کوئی بے اولاد آیا ہے نیک سالے نوری نا اولاد تا فرماؤ اچھا قریب قریب آجو پیچھے بندے جڑے آ رہے ہیں نا تاکہ وہ بھی اندر اگے ہو کے میں قریب قریب آجو جنہ قریب ہو کے بیٹھو گے اتنا زیادہ پیدا ہے ایتھے قریب آجو ممبر دے قریب بیٹھ جاؤ اللہ صاحب دی محبت قبول فرمایا جڑے باہر بیٹھے نے وہ بھی اندر آ جاؤ نبی پاک نے فرمایا جڑا خطبے دے دوران امام خطیب دے بہتا قریب ہو کے بہندا ہے او دے تے اللہ دی رحمت بھی بہت ہی واسطے تے اسی اے جننے آئے نے سارے اللہ دی رحمت لین واسطے اگے آ جاؤ قریب آ جاؤ اللہ صاحب دی محبت قبول فرمائے آپ سن لو آج حضرت حسین دی عظمت میں سنانی ہے مصطفیٰ دے اہل بیت دی آج میں نوکری کر کے جاواں گا علی دا پیارا تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے گڑیاں چاواں دیاں اللہ نے وکھائیاں نے ویڑے وچ ویر نو کھٹاندی ایک پینے ویڑے وچ نانے نال کھیڑدا حسین علی دا پیارا تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین مسجد وچ نانے نال کھیڑدا حسین سجدے وچ نانے نال کھیڑدا حسین آؤ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میری امام عالی مقام حسنین دے نانا جانن محبت کرنے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں میرے رب کریم نے فرمایا وضحا دے چہرے والیاں واللیل دیاں دلفا والیاں مانداک دے قادر والیاں علم نشرہ دے سینے والیاں سراج منیر دے مقام والیاں تاہا دی شان والیاں آمین دے کنن والیاں یاسین والقرآن الحکیم دے تاج والیاں آواز سمجھ آ رہی ہے نا زیادہ شورتے نہیں نا سمجھ آ رہی ہے نا سارے سب نو سمجھ آ رہی ہے نا اللہ پاک دا قرآن کہندا ہے فرمایا کملی والیاں سوہنیا محبوبا اے قرآن میرے سامنے پیائے پوکٹ سیز 25واں سپارہ سورہ شورا دی 23 نمبر ہے اللہ پاک دا قرآن کہندا کلا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى فرمایا میں جنہ دین اللہ نے کیا کملی والیاں سوہنیا محبوبا تسی اپنے امتیاں نوں دس دو اپنے چان والیاں نوں دس دو اپنا کلمہ پڑھن والیاں نوں دس دو میں جنہ دین تواڈے تک پہنچایا او دی اجرت نہیں مانگدا او دے پیسے نہیں مانگدا او دا بدلہ نہیں مانگدا الا المودۃ فی القربى صرف میرے گھر والیاں نال محبت کریا جے میرے قربتداراں نال پیار کریا جے میریاں بیویاں دی عزت کریا جے میریاں بیویاں دی تعظیم کریا جے میرے بچیاں نال حسن سلوک کریا جے
میرے اہل بیت نال پیار کرنا دے میں چاہنا ہے میرے اہل بیت دی عزت ہونی چاہیے تسی چاہندے ہو ساڈے اہل بیت دی عزت ہونی چاہیے تسی جنے آئے ہو ہر بندے دا دل کردا ہے کہ میرے والدین دی لوگ عزت کرو میرے بہناں بھراواں دی عزت کرو میرے بچیاں نال لوگ پیار کرن تے اج میں اپنے جناب گھر والیاں دی اپنے اہل بیت دی اپنے ماپیاں دی تواڈے ماپیاں دی جناب سن لو بچیاں دی گل نہیں کرنی بلکہ اج میں مصطفیٰ دے اہل بیت دی گل کرنی ہے مسلمانوں کرنا چاہ رہے ہیں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں کلا اسالکم علیہ اجرن الا المودۃ فی القربہ اور میں کملی والے سونے نبی دس دیو صرف میرے گھر والیاں دی عزت کرنی ہے تعظیم کرنی ہے سنیا جے لفظ دھیان نال 4 سن ہجری ہے 3 شعبان المعظم دا دن حضرت حسین پیدا ہوئے نے تے سنو 4 سن 3 سن ہجری 3 ہجری دا سال ہے تے 10 رمضان مبارک نو حضرت حسن پیدا ہوئے حضرت حسن بڑے نے 1 سال تے اگلے سال حضرت حسین پیدا ہوئے نے سنیا جے 3 شعبان المعظم نو حضرت حسین دنیا تے آئے میرے نبی نو پتا چلے آؤ نبی پاک علیہ السلام چلتے جا رہے ہیں اپنی بیٹی دے گھر دے اندر پہنچے جڑے ویلے جا دروازہ کھڑکایا علی دا فرمایا میرے علی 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 مینوں پتا لگا ہے میری بیٹی دے گھر اللہ نے لا دیتا ہے میری دنیا دے اوتے بیٹی دے گھر اللہ نے پتر دیتا ہے جان دے او کڑویو تیاں نو باغ لگن تے ماپیاں نو کنیاں خوشیاں ہوندیاں نے اللہ جان دے پتراں نو باغ لگن تے سب تو زیادہ ماپیاں نو خوشیاں ہوندیاں نے ماں خوش ہوندی ہے باپ خوش ہوندا ہے میں کئی واراں ویکھیا ماں بول دی بھی نہیں ہوندی اپنے پتر نال باپ بولدا بھی نہیں ہوندا اپنے پتر نال میں ویکھیا سنیا جے دھیان نال پوتے دی خوشخبری ملے دادے نو دادی نو پوتی دی پوتے دی خوشخبری ملے جناب ادھر نانے نو نواسے دی خوشخبری ملے نانے نو نواسی دی خوشخبری ملے یہ اللہ جاندا ہے اپنے پلیوں چیزاں لے کے وندیاں نے اپنے پلیوں لوکاں دا منہ میٹھا کراندیاں حالانکہ پتر نو بھی پتہ نہیں ہوندا تے دھی نو بھی پتہ نہیں ہوندا تیاں دے گھر باغ لگن اللہ جاندا ہے ماپیاں نو بڑیاں خوشیاں ہوندیاں نے میرے مصطفیٰ گئے نے فرمایا میرے علی مینوں پتہ لگا ہے میرے دھی دے گھر اللہ نے لال دیتا ارونی ابنی میرے پتر نو میرے قریب لے کے آؤ لیاؤ خضرہ میں ویکھنا چاہنا ہے اپنے پتر نو تے جاندے میرے نبی نے نہیں فرمایا کہ میرے نواسے نو لے کے آؤ بلکہ اپنی بیٹی دے بیٹے نال حضرت حسین نال کنا پیار کرتے ہیں نبی پاک اپنے نواسے نال جاندے یا کیا ارونی ابنی میرے پتر نو لے کے آؤ حضرت علی المرتضیٰ نے گود اٹھایا حضرت علی رضی اللہ تعالیٰ نو لے کے آئے پیار کیتا نبی پاک نے فرمایا علی ادا نا کی رکھے آئے کملی والا سونیا نبی ادا نام ہے حرب رکھے آئے کی نام رکھے آئے کچھ بولو کی نام رکھے آئے حرب نہ رکھے آئے حرب دا مطلب ہوندا لڑائی تے حضرت علی آپ جنگجو دلیر بہادر تے ساری دنیا جان دی میرے علی المرتضیٰ دی بادری تے اسے مناسبت نال اپنے پتر دا نام حضرت علی نے حرب رکھے آئے نبی پاک علیہ السلام نے فرمایا میرے علی ادا نا حرب نہیں رکھنا سمیتو حسین ادا نا حرب نہیں رکھنا نالے تسی نہیں رکھنا ادا نا اسی رکھنا ہے اچھی بولو تسی نہیں رکھنا ہے دانا اسی رکھنا ہے سنیا جے نبی پاک نے نا کٹ کے سمیتو حسین حضرت حسین دا نام حرب کٹ کے حسین رکھ دیتا ایتھوں پتہ لگا کہ اگر کسی بچے دا نام رکھیا بھی جاوے تے کٹ کے دوسرا رکھیا جا سکتا ہے میرے بزرگوں نوجوانوں میری ماں بہنوں سن لو دھیان نال اگر داد کے نام رکھ دین میں نال نال تانوں مسئلے بھی سمجھانے نے اگر داد کے چاچا تایا کوئی رشتہ دار دادا نام رکھ دے باپ نہ رکھ دے تے کوئی سونا نہ یا کوئی ہور نہ ماما رکھنا چاہے ماسی رکھنی چاہے ماسی نہ رکھنا چاہے مامی نہ رکھنا چاہے نانا نانی نہ رکھنا چاہے تے کٹ کے رکھ دیا کرو تے جے کوئی رکھ دے تے میں نہ کیا کرو یہ سوریاں دیاں گلاں بہتیاں ماندا ہے یہ بڑی دی نام گل زیادہ ماندا ہے نہ میرے نبی پاک نے نہ کٹ کے حضرت حسین دا نام رکھ دیتا سنیا جے دھیان نال پیار دی آپ کیتا
محبت بھی کیتی تھی عقیقہ بھی آپ میرے پیغمبر نے کیتا او کاڑ دیو دماد غریب ہوئے اگر تسی اپنے دماغ نو کچھ دے سکتے ہو بیٹیاں دے دیتیاں سب تو قیمتی خدا نو بندے دی عزت ہوندی ہے سب تو قیمتی مال سرمایہ بندے دی بیٹیاں اولاد ہوندی ہے کیونکہ اصلی دولت دنیا اندر ہوندے پتر تیاں بے اولاد دیاں دنیا رہن حویلیاں پیاں بے اولاد دی دنیا اندر کس کم دی زندگانی اوکھا ویلا جد کوئی آوے تڑپے جان نہیں مانی شالا کوئی بھی اللہ جنے آئے شالا کوئی بھی بے اولاد نہ تھیوے ککھ جنا تھیم بارے بے اولاد نو مگروں ابو کہہ کے کان پکارے آؤ مسلمانوں سب اولاد بندے لی قیمتی خزانہ کی ہوندہ ہے کچھ ہی بولو کی ہوندہ ہے سارے بولو کی ہوندہ ہے گوڑے چھاڑ کے نیند اتار کے بولو کی ہوندہ ہے اجے جمعہ دا ابتدائی ہے تو تسی ستے پہ کی ہوندہ ہے ماپیاں لی سب تو قیمتی سرمایہ اچھی بولو اولاد ہوندی ہے بچے بچیاں ہوندے نے نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھنے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو اللہ جان دائے سب تو قیمتی خزانہ اپنا والدین لی اولاد ہے میرے مصطفیٰ نے نہ کٹ کے رکھ دیتا ہوں حضرت علی مرتضی فرما دینے کملی والیا سونیا نبیاں کوئی گل نہیں تے حقیقہ بھی آپ کیتا ہو تے جڑی گل میں سمجھاؤں لگا سی اگر نہ سورے امیرون سنو اگر نہ سنو تیانر سنو میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والو دماد غریب ہوئے حقیقہ کر سکتے ان تے ستمیں دن کریا کرو اللہ جاندہ ہے یہ بہت بڑی نیکی ہے بیٹی دے دیتی ہے تے اگر تسی حقیقہ کر دے اگر استاد رکھ دے تے کچھ نہیں ہونے لگا یہ بڑی بڑی عبادت ہے بڑی نیکی ملے گی عزیزان من میرے نبی نے حقیقہ کی تاثت میں دے اللہ جاندہ ہے پڑھو جامعہ ترمذی کون میرے حسین کون اہل بیت نے الحسن والحسین سیدہ شباب اہل جنہ میرے نبی پاک نے فرمایا سنو میرے صحابیوں کل قیامت دا دین ہوئے گا جنہیں بھی نوجوان جنت دے اندر جان گے انہاں سارے نوجوانوں دے سردار میرے حسن تے حسین ہون گے انہاں نوجواناں دے سردار میرے حسن تے حسین ہون گے اللہ نے جنتی شہزادیاں دے نا سردار بنا دیتا ہے کڈی اونچی گل ہے ایتھے جنے بھی آئے نے اگر تو چاہنا ہے حضرت حسین تے حسن دے نال سانو جنت چ ساتھ مل جائے بغیر حساب تو جنت دا داخلہ مل جائے تے او کام کریا کرو جڑے میرے حسین کر کے گیا لوکاں کول میں کرام کو تسی بڑا سنیا ہے کہ جناب نیزے تے بھی قرآن پڑھیا ہو نماز بھی چھڈی سجدے دے اندر کربو بلا دے اندر شہید ہو گئے کنے مسلمان نے جڑے اپنے آپ کو حسینی کہندے نے کنے مسلمان نے جڑے بڑا دعویٰ کر دیں جی اسی حسینیاں اللہ جاندا ہے نبی پاک علیہ السلام دے نواسے حضرت حسین نے ایک نماز بھی لیٹ پڑھنا تے دور دی گل ہے قضا کرنا تے دور دی گل ہے کدی وقت تو ناب لیٹ نہیں سی پڑھی کدی چھڈی نہیں سی میرے نبی پاک دا کلمہ پڑھنے والو اگر تو چاہنا ہے حضرت حسین دے نال قیامت نو جنت صاف مل جائے تے پھر حضرت حسین دی سیرت تے بھی عمل کرنا پینا ہے نماز پڑھنی پہنیں گے قرآن دی تلاوت کریا کرو حضرت حسین تو کائنات دے اندر بڑا کاری کوئی نہیں اللہ جاندہ ہے بڑا سنیا ہے علماء کرام دے کولوں تسی بھی تیمہ میں بھی پر ان مزہ تائیں گا جے تو حسین نہیں تائیں نا انہاں دی سیرت تے چلے اور سنو میرا کیتا جیڑا نبی پاک دے اہل بیت دی سیرت تے چلدا ہے جیڑا میرے مصطفیٰ دے حسن تے حسین دے سیرت تے چلدا ہے میرا کیتا تے میرا ایمان ہے او این جنت دے راستے تے چلدا پیا ہے اے میرا کیتا ہے جڑا اہل بیت دی سیرت تے چلدا پیا ہے او این جنت دے کچھ بولو جنت دے جنت دے رستے تے چلدا پیا ہے آ مسلمانوں کون حسین حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے او جیڑے بوہے تو منگ دے رہنے او بوہے والے الہ تو صدقے
حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے سواری جس دی رسول بن دین او جیڑے آقاں دے پھول بن دین او پھول آلا پھول بالا تے پھول دی میں فضا تو صدقے حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے ایتھے جنے بیٹھے نے ایک واری ٹھنڈ پہ جائے پتہ لگے اے سارے حسین دے نوکر آئے نے سارے حسین دے غلام آئے نے حضرت حسین رضی اللہ تعالی حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اور مسلمانوں میرے مدنی کریمہ کا کلمہ پڑھنے والوں سیر عالم نبالا جلد نمبر 4 صفحہ نمبر 392 تے لکھے آئے ایک دن میرے نبی پاک علیہ السلام امی جی عائشہ پاک دے گھر آئے نے اینج ویکھیا جڑے ویلے گھر دے اندر آ کے اللہ جاندا اے حضرت حسن تے حسین پہلے ہی امی پاک دے گھر دے اندر کھیل دے پینے لوگوں کون عائشہ صدیقہ قاریہ حافظہ ذاکیہ مزکیہ عالمہ عابدہ ساجدہ ٹھنڈ پہ جائے امی جی عائشہ صدیقہ رضی اللہ یار ویکھ لو کنی نان صاحب یہ اللہ جان لائے پاٹے مونا کوئی کراچی کوئی اسلام آباد کے اندر بکواس کرے نبی پاک دیاں زواج مطہرات متعلق کدی صحابہ اکرام دے متعلق نہ ڈر دینے نہ چک دینے تے نہ انہاں نوں خوف خدا تے تسی مسجد پہنا پکھیاں تلے بہ کے اے سی وی چل دینے تے ڈر دے پئے امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی انہا رضی اللہ تعالیٰ عنہ پہلے ہی ناف سنو تیانا حضرت حسن حسین امی پاک دے گھر دے اندر کھیل دے پہن نبی پاک آئے ویکھیا میرے ننے نے شہزادے کھیل دے پہنے آن کے نبی پاک کول بیٹھ گئے فرمایا میرے ننے شہزادے میں دو میں کشتی کر کے وکھاؤ آپس دے اندر جان دیو کاڑ بیو جی میں اکثر سکے چاچے تائے مامے تے دادا یا نانا ناف سن لو سکیاں پراواں دی کشتی کرا دیں دینے پیار نل پیو بھی کرا دیندہ ہے کئی باری باپ بھی کرا دیندہ ہے دوہاں پتران دی کشتی تے ایویں نبی پاک پیار نہ کہن دینے میرے شہزادے ہو دو میں آپس سے میں ذرا کھول کے وکھاؤ کشتی کر کے وکھاؤ این جناب کھولن لگ پہ دو میں جنت شہزادے ہو میرے نبی پاک علیہ السلام اچانک بول اٹھے ہو فرمایا خزیا حسن خزیا حسن خزیا حسن فرمایا حسن ایتھوں این پھاڑ کے حسین تھلے گراؤ نام سن لو دیانل گردی اتنا کشتی دے گر داستے پہنے والد داستے پہنے کشتی دا کلن دا توجہ میرے وال گوڑے چھاڑ کے بہت نیند بڑی ہم لیے گوڑے پھاڑ کے تیان میرے وال سمونا اللہ جاندہ میں آج جایا ہے پھر پتہ نہیں زندگی کدی موقع ملنا کہ نہیں ہو سکتا ہے پہلی تھی آخری ملاقات ہوئے زندگی دا کوئی پتہ نہیں ذرا توجہ نہ بیٹھو اللہ عمر چ برکت پائے گوڑے چھاڑ کے نیند اتار کے نبی پاک نے فرمایا جدو جمعہ نیند آوے یا جگہ بدل دو تے یا باروں وضو کر کے آؤ اس واسطے نیند نو سستی اتار کے سارے بیٹھو حبیب پاک علیہ السلام نے جڑے ویلے گور پیج دسے وال کشتی دے حضرت حسن نو کنو دسے سارے بولو کنو دسے حضرت حسن نو جان دیو حضرت حسن بڑے بھی نے طاقت دے اندر بھی تے عمر دے اندر بھی تے امی عائشہ صدیقہ جدو ویکھیا فرمایا کملی والے سونیا نبی آئے کی کر دے پے ہو چاہیدہ تے کے ساتھ چھوٹے دا دے ہو حضرت حسن عمر چ بھی بڑے نے قد چ بھی بڑے نے طاقت بھی زیادہ نے تے تسی بڑے دا ساتھ دے رہے ہو تے پہلے کمزور ہے حسین بچارا ہو میرے نبی پاک نے فرمایا میری عیش پیار یہ ہے جو میں ویکھدا پیاواں او تسی نہیں ویکھدیاں پیاں جو میں ویکھدا پیاواں او تسی نہیں ویکھدیاں پیاں اٹھاؤ سیر عالم نبالا نبی پاک علیہ السلام نے جدو انہیں گل ارشاد فرمائی تے گل اہل بیت دی آئی ہے تے ایتھے میں انہاں لوگوں نے پیغام دواں گا جڑے کہندے نے جی نبی پاک دیاں بیویاں حضرت حسن نال پیار نہیں سن کردیاں حضرت حسین نال پیار نہیں سن کردیاں لوگوں امی جی عائشہ صدیقہ کو ویکھیا نہ گیا فرمایا تسی چھوٹے دا ساتھ دیو بڑے دا کیوں دے رہے ہو فوراً بول پئیاں اس واسطے میڈیا دے ذریعہ
میرا پیغام جا رہا پوری دنیا تے اگر کوئی میرا ویر میرا کوئی دوست سندا پیا ہوے جنہیں لوگاں کو سنیا ہے جنہیں اللہ جاندا ہے ایداں دے لوگاں کو سنیا کہ نبی پاک دیاں بیویاں حضرت حسن حسین نال پیار نہیں سن کردیاں حضرت فاطمہ زہرا نال پیار نہیں سن کردیاں ایک جناب دلیل میں بڑی وڈی دے دیتی ہے تے ایک گل ہور بھی لکھ لو سنو دھیان نال میرے نبی دا کلمہ پڑھنے والو جدی شان دے اندر قرآن دی ایک آیت اللہ نے نازل کیتی کسے بندے دی شان چ بھی قرآن دے اندر موجود ہے ایک آیت قرآن دی نازل اللہ نے کیتی ہے او دی شان ثابت ہو گئی ہے اس قرآن چوں تے او قیامت تک اے قرآن چوں نہ آیت نکل سکدی ہے نہ او دی شان مک سکدی ہے کنی آیتاں اچھی بولو کنی آیتاں سارے بولو کنیاں ایک آیت نازل کیتی قربان جاواں میاں عائشہ صدیقہ دی عظمتوں ماں جی دے پیراں نوں لگن والی خاک میری اکھاں دا سرما ہے اس ماں دی عظمت دا کی عالم ہے جدی شان چ اللہ نے سورہ نور دیاں 18 آیتاں نازل کیتیاں نے کنی آیتاں سورہ نور دے اندر 18 آیتاں نازل کیتیاں تے اگلی گل سن لو صحابہ اکرام دے متعلق بات زبانی کرنے والے انہوں پیغام دواں گا نہ کرو اگر چاندے ہو اللہ عزت دے دوے اگر چاندے ہو اللہ چہرے نو پر نور کر دوے قرآن دی ایک آیت نازل ہوئی ہوئے کسے بندے دی شان تے او شان ثابت ہو گئی ہے قربان جاواں اپنے پیغمبر دے صحابہ تو ایک آیت نہیں 2 نہیں 10 نہیں 20 نہیں 100 نہیں 200 نہیں انہاں دی شان چ اللہ نے 700 آیتاں نازل کیتیاں نے کنی آیتاں 700 آیتاں نازل کیتیاں نے اس واسطے عزیزان من اللہ جاندا ہے میرے نبی پاک دے صحابہ بھی چمک دے سورج دی طرح روزے روشن دی طرح روشن نے منور نے اور نبی پاک دیاں بیویاں زواج مطہرات مومناں دیاں ماواں النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم اللہ پاک نے قرآن فرمایا اے نبی دا کلمہ پڑھنے والو اپنی جان تو ود تسی اپنے نبی نو سمجھنا ہے وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ تے میرے نبی دیاں ساریاں بیویاں نو اپنیاں ماواں سمجھنا ہے سنو ایک ماں ہوئے جن نے بھائی مرزا اسلم صاحب نو جنم دیتا تے انہاں نو دودھ پلایا ہو ایک ماں ہوئے جن نے منو جنم دیتا ہو تے منو دودھ پلایا ہو ایک ماں ہوئے جنہاں نے بابا جی جسمانے ہو بابا جی عبدالعالی صاحب نو جنم دیتا تے دودھ پلایا نا دی ماں بڑی ہو حافظ بلال صاحب نو توانو انتظامیہ جنہیں بھی بائی بزرگ آئے نے جنم دیتا تے دودھ پلایا تے دنیا تے اسی جی دے ذریعے آئے تے سانو دسیا گیا عثمان نے دسیا پتر میں تیری ماں رشتہ داراں نے دسیا سانو پتہ لگا بڑے ہوئے تے او عثمان دا بے ادب گستاخ اچھی بولو جنت جا سکدا ماں دا بے ادب جن نے جنم دیتا ہو ماں پویں گنہگار بھی ہوئے ہو سکتا انسان ان دے ناتے گنہگار ماں دا بھی گستاخ جنت نہیں جا سکتا اللہ جانتا ہے اور نہ ماما دی عظمت دے کیا کہنے میں نہیں آکھیا نبی دیاں بیویاں توڑیاں ماما نے صدقے جاواں اس قرآن پاک تو اللہ نے قرآن چاکیا ہے جتنے بھی مومن نے انہاں ساریاں مومنہ دیاں میرے نبی پاک دیاں بیویاں ماما لگ دیاں نے کی لگ دیاں نے اچھی بولو کی لگ دیاں نے ماما لگ دیاں نے اس واسطے اللہ نے قرآن فرمایا ہے جیڑا اپنی نفس کی ماں حقیقی ماں دا بے ادب گستاخ ہے لوگ انہوں حلالی نہیں کہندے تے جیڑا نبی پاک علیہ السلام دیاں بیویاں تے اپنیاں مومناں دیاں ماواں دا بے ادب گستاخ او کیویں حلالی ہو سکدا ہے تے او جنت کیویں جا سکدا ہے اس واسطے میڈیا تے پیغام جا رہا ہے میں کہاں گا بندے دے پتر بن جاؤ نبی پاک دے صحابہ دے متعلق زبان درازی نہ کریا کرو ازواج مطہرات دے متعلق ساڑیاں ماواں دے متعلق کچھ نہ کیا کرو انا مقدسات دی تو ہی نہ کریا کر کسے دی میں ہر بندے نو اپنے اپنے مرشد اپنے اپنے مربی پیر نال اپنی جان تو ود پیار ہوندا ہے اس واسطے عزیزان من میں پیغام بھی دواں گا اگر چاہندے ہو اللہ عزت دے دے اگر چاہندے ہو اللہ مومن بنا دے پھر ماواں دی عزت کریا کر ماواں نال پیار کریا کر ماں جی عائشہ صدیقہ نے جدوں ویکھیا تے بول پئیاں فرمایا کملی والیا سونیا نبی
یہ تے نا انصافی کر دے ہو سوچے دا ساتھ دے ہو بڑے دا کیوں دے رہے ہو فرمایا میرے آلہ سونے نبیہ بڑے دا کیوں دے رہے ہو فرمایا حالا جبریل ویقول خذ یا حسین فرمایا میری عیش پیاری ہے میں حسین دا ساتھ سنو تیان اللہ جاندہ ہے میں حسن دا ساتھ کیوں نہ دواؤں میں اپنی اکھانا ویخدہ پہ آئے اللہ پاک نے حضرت حسین دا ساتھ دین لئی اسمانہ تو جبریل امینو بھیج دیتا ہے کنو بھیج دیتا ہے اچھی بولو کنو بھیج دیتا ہے حضرت جبریل امینو بھیج دیتا حادا جبریل ویقول خذ یا حسین فرمایا جبریل آکے داستا پہ آئے حسین کہ اینج گراؤ حسن اینج گراؤ داستا پہ آئے گر تے حضرت حسین وال جبریل امین ہو گئے تے میں اپنے شہزادے حسن وال میں ہو گیا ہوں آؤ مسلمانوں آجو کاڑے دے لوگ جنہیں بھی آئے نے جامع مسجد البدر دے اندر آنے والو میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو آج میں کیوں پیار کرتا ہوں حسین آج کیوں کہنے اسی حسین نہیں آؤ آج ہر مسلمان کیوں کہنا ہے میں حسین نہیں آؤ آج اللہ جاندہ ہے نبی پاک دا کلمہ پڑھنے والا کیوں کہنا ہے میں حسین نہیں آؤ اللہ جاندہ ہے آج کاڑے والے کیوں کہنے ہیں اسی حسین نہیں آؤ لاہور والے کیوں کہنے ہیں حسین نہیں آؤ سائیوال والے کیوں کہنے ہیں پنجاب پاکستان والے کیوں کہنے ہیں اسی حسین محبت کرنے آؤ ساڑیاں ساریاں محبتاں حسین واسطے لوگو میرے حسین صرف اسی نہیں پیار کرتے بلکہ عرشاں رب بھی پیار کردا ہے حضرت حسین اللہ بھی پیار کرتا ہے دے فرشتے بھی پیار کر دینے ازواج مطہرات بھی پیار کر دیاں نے تے میرا نبی بھی اپنی جان تو ود پیار کرتا ہے پھر میں ایویں تے نہیں کہندا ایویں تے نہیں ہویا زمانہ حسین دا ایویں تے نہیں ہویا زمانہ حسین دا جی بڑیاں شانہ والا اے نانا حسین دا ایویں تے نہیں جاندہ زمانہ حسین نو بڑا پیار کردا اے نانا حسین نو پیارا لگے رب نو کرانا حسین دا پیارا لگے سب نو کرانا حسین دا بڑیاں شانہ والا اے نانا حسین دا بڑے بڑے حسین جانباز یوسف کیتے ہونگے رب ذوالجلال پیدا جڑے اپنی قائم مثال کر گئے جدی ہونی نہیں کوئی مثال پیدا مدنی ماما بھی ہونگیاں گھر گھر اندر ہندے رہن کے گھر گھر لال پیدا پر تاول مدنی فاطمہ جائی نہیں ماں کوئی جگ اندر حسین ورگے نہیں ہونے لال پیدا ایمیں تے نہیں ہویا زمانہ حسین دا بڑیاں شانہ انشاءاللہ قیامت تک در و دیوار جامع مسجد البدر دیاں گواہی دین گیا کہ حضرت حسین دی عظمت بیان ہوئی سی کوئی تی نہیں محمد دی تی ورگی کوئی تی نہیں محمد دی تی ورگی بے شک فاطمہ کسے دا نہ ہوئے کوئی تی نہیں فرینڈ تے بے کے سوئیدہ نہیں ہوندہ گڑی ککر چواج جاندی ہے ہاں میں جی نو کہتا ہوں سمجھ آگئی گوڑے چھاڑ اگے کے تھوڑا تھوڑا ہو جو نا ایک گٹ ہو رکھے ہو جو اللہ فرینڈ تے بے کے بندہ سوئے نا تے گڑی یا ککر چواج جاندی ہے یا ٹالی تے اچانک جدو بندے دی جاندے ہیں گڑی آنکھ لاگ جائے نا یا ریس تا پیر چکیا جاندہ ہے تے یا نپیا جاندہ ہے پھر اللہ ہی ہوندہ ہے بچا لیندہ ہے او دی مدد تو علاوہ بندہ اچھی بولو باج ساکدہ تے جمعے بھی تیان نہ بیٹھے کرو سویا نہ کرو اے پہلیاں صفحہ جان کے بیندنے زیادہ سمجھے نہ سویا کرو تیان کریا کرو ایک گھنٹہ تے ہوندہ ہے
تے تسی سو جاندے ہون کہ جمعے تو پہلا تھوڑا جا چر سونے کرو تاکہ نیند نہ آئے توجہ میرے وال اللہ صاحب دی محبت قبول فرمائے صاحب دانا قبول فرمائے ہن کوئی بندہ نہ سوئے اللہ جاندا ہے لفظ دھیان نہ سنیا جے نہ کوئی تی نہیں محمد دی ورگی بے شک فاطمہ کسے دا نہ ہوئے جمی پلی جیڑی غیرت دیاں پردیاں وچ جی دے سر تے محمد دی چاہ ہوئے تاولا مدنی جیڑی حیدر قرار دے ہوئے بیوی نالے حسن و حسین دی ماں ہوئے آؤ مسلمانوں کرنا چاہ رہے ہیں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو امی جی عائشہ صدیقہ بول پئیاں لوگو آؤ قرآن پڑھ لیں ماں عائشہ صدیقہ تے دیگر ازواج مطہرات دی شان دے اندر اللہ دا قرآن پڑھ لیں تھوڑا جا سننا چاہندے ہو قرآن اچھی بولو قرآن سننا چاہندے ہو نا اللہ دا قرآن پڑھ لیں بے نیاز نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا نساء النبی لستن كأحد من النساء كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة إن الله كان لطيفا خبيرا امی اپنیاں ماواں دی شان نبی دیاں بیویاں دی شان قرآن سن کے ٹھنڈ پئیے تے ایک واری پیار نال کہہ دو کوئی فتوہ بھی نہ لا دے بس نہیں بڑا ہے اے قرآن نورانی شیشہ اے قرآن نورانی شیشہ رب دارا وکھاوے جیڑا اس تے عمل کماوے او سیدھی جنت جاوے دو انعام خدا وند کیتے تے اوپر اہل ایمانہ ایک قرآن ہدایت والا دوجا سرور دو جہانا سب پڑھو صلی اللہ ہو نبی پاک دا نام آیا سارے پڑھو صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام بھی مومنہ تے نام نے تے قرآن بھی مومنہ تے مولوی کو گال پوچھے نا خطبے تے ضروری ہوندہ سوال دا جواب دینا دسنا ضروری ہوندہ ہے نبی پاک علیہ السلام بھی مومنہ تے نام نے تے قرآن بھی مومنہ تے انعام ہے آؤ مسلمانوں قرآن بھی انعام ہے تے اے میں قرآن سنایا ہے اپنی ماواں دی عظمت دے اندر نبی پاک دیاں بیویاں دی شان دے اندر آؤ مسلمانوں کرنا چاہ رہے ہیں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو اللہ جاندا ہے نبی پاک علیہ السلام دیاں بیویاں بھی حضرت حسن نال پیار کر دیاں نے فرشتے بھی کر تے آؤ اللہ جاندا ہے ہن میں دساں ثابت کراؤں کہ نبی پاک اپنی جان تو زیادہ اپنے شہزادیاں نال اپنے نواسیاں نال کیویں پیار کر دینے مدینہ تو رسول ہے کیڑا شہر ہے اچھی بولو کیڑا شہر ہے تسی سعودی عرب جاؤ گے نا اللہ تانوں سارے نوں عمرے واسطے لے جاوے اوتھے لکیا جے نا جا کے عمرہ کر کے واپس آ جائے جی ٹھلے پے گئے اللہ سانو جننے آئے نے سارے انو ایسے سالی عمرے دیاں ساتھ نصیب فرما اللہ جنہاں نے او شہران دیاں بہاریں وکریاں نے جیڑا ایک باری اللہ دا کر دیکھایا دوبارہ جان لی ترسدہ ہے جیڑا نہیں گیا وہ تڑپدہ ہے اللہ داہت دینے گا جتوں تنگ لوگ بیٹھے نے میری ماں پہنا بھی آئیاں اللہ پیسے پوسی ساڑھ کل کوئی نہیں ہے گئے تے بندہ پیسے پوسیاں مالو زار نال نہیں جاندہ بلکہ اوتھے او جاندہ ہے جنہوں مالک بلاندہ ہے جتے تے او مہربان ہے
اللہ جنہیں بچے بزرگ آئے نوجوان آئے بابے آئے جتنے بھی آئے میرے سامنے بیٹھے نے اور آ رہے نے اللہ ماما بہن آئیاں سب نو ایسے سال ہی اللہ عمرے دیاں ساتھ نصیب فرما اللہ سب نو عمرے دیاں ساتھ نصیب فرما عرب شریف فتو صدقے جاؤ جدر نو منہ کر کے نمازہ پڑھنا ہے اوتھے جان دی تانگ رکھیا کر اے نہ سوچیا کر میرے کول پیسے نہیں میرے کول مال و زر نہیں میرے کول دنیا دا مال نہیں میں پیسے جمع نہیں کیتے اوتھے جان دی دل چ تانگ رکھیا کر تے سورہ بقرہ دی کہہ دے او پڑھیا کر کثرت نہ صبح شام وآرینا مناسک وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ یہ کثرت نہ پڑھیا کر اللہ مسبب الاسباب ہے وہ پیسیاں وال نہیں ویکھے گا وہ مال و زر وال نہیں ویکھے گا انہیں تیریاں جمع پونجیاں نہیں ویکھنیاں انہیں یہ نہیں ویکھنا کہ امیر ہے کہ غریب ہے اللہ نے اپنی رحمت دے دروازے کھولنے نے جدوں انہیں مہربان ہونا ہے اللہ جاندا ہے جنی محبت رکھ کے ایت قرآن دی پڑھے گا اللہ نے پیسیاں وال نہیں ویکھنا یہ پلے کچھ نہیں تے میں کیویں بلاواں انہیں یہ ویکھنا ہے میرے بیت اللہ نال پیار کنا کردا ہے صبح شام پڑھدا ہے اللہ نے رحمت دا پھاٹ ایسا کھولنا ہے پتہ بھی نہیں لگنا ساڈی بریک ہی اللہ دے فضل نال جدے ایئرپورٹ تے لگنی ہے پڑھیا کرو گے نا قرآن دی ایت پڑھیا کرو سورہ بقرہ دی آیت وَآرِنَا پڑھ لو ایک باری اللہ قبول کر لے گا انشاءاللہ وَآرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ اللہ جاندا ہے کھٹا سونا پاک حرم میاں انہاں شہراں دیاں بہاراں ہی وکھریاں نے اللہ تیرے خزانے وچ کمی کوئی نہیں ساڈے کول کچھ نہیں کوئی شے پلے نہیں پر اللہ بڑا شوق اسی تے غریب نمانے آؤ پر بڑا شوق رکھدے ہاں تیرا گھر ویکھن دا اللہ تیرے نبی دا روزہ ویکھن دا اللہ جناب قبولیت دا وقت بھی ہے تیرے نبی نے فرمایا اللہ مصطفیٰ دی مسند تے کھڑا ہو کے دعا کرنا ہے اللہ سانو ایسے سالی جی میں مسجد البدر چ بیٹھے آؤ اللہ سیٹ کلونی چ میں کٹھے بیٹھے آؤ اللہ ایویں ساڑیاں ٹکٹاں بھی کٹھیاں کر دے تے اسی کو جہاز بیٹھ کے تیرا کار ویکھنی جائیے تے پھر میں اوتھے دعا پڑھاں پھر میں اوتھے شعر پڑھاں کڈا سونا پاک حرم میاں جیدا پتھر نہیں ہوندا گرم میاں اوتھے ہو جاندے دل نرم میاں کولا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ میں ایک دعا کرن لگا توڑے لیے آمین کہہ دیا جائے پورے اعتماد یقین نہ توکل کر کے گیا جائے اللہ انشاءاللہ ایسے سال ضرور بلاوے گا دل کردہ ہے زمزم پینے نو اللہ لے چل مکے تے مدینے نو لاواں حجر اسود سینے نو کولا الہ الا اللہ پڑھو لا الہ تے میرا پیغام جا رہا ہے میڈیا تے اگر کوئی میرا ویر نات خان بیٹھا ہے یا میری آواز نو سنے جدوں بھی جس وقت بھی جتھے بیٹھا بھی میں یا کوئی خطیب سنے میں انہوں پیغام دواں گا جدوں بھی مکے دی شان بیان کرو تے نال مدینے دی بھی عظمت بیان کرے کئی نات خان خطیب ہوندے نے جڑے صرف مکے دی عظمت بیان کردے رہندے نے مدینے دا نام ہی نہیں لیندے تے کئی ہوندے نے جڑے مدینہ مدینہ ہی کردے رہندے نے مکے دا نام ہی نہیں لیندے تے انہاں دوواں شہراں نال محبت کریا کر کیونکہ ایک شہر مکہ ہوئے جتھے مصطفیٰ پیدا ہوئے کون پیدا ہوئے پیدا ہوئے میرے مصطفیٰ میرے نبی تے دوسری مدینہ شہر ہوئے جتے میرے مصطفیٰ دا روزہ پا گئے مکے دی بھی تانگ رکھیا کر تے مدینے دی بھی
تانگ رکھیا کر تے بیان کریا کر شان کٹھی دوواں دی مکے مدینے تو صدقے میں جاواں مکے مدینے تو صدقے میں جاواں دن رات رب تو میں منگا دعاواں مکے مدینے مکے دی یاد. اچھا ایسے کنے بندے بیٹھے نے جنہیں حاجی یا عمرہ کیتا ہے ذرا ہاتھ کھڑا کرو نا میں ذرا سروے کرا پر 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 ماشاءاللہ 13 14 15 بندے اتنے بیٹھے ہیں باہر بھی 16 17 18 کافی بندے یعنی کہ حاجی صاحبان 20 تقریباً 20 25 بیٹھے ہون گے. تے انہاں حاجی صاحبان کو پوچھو حرم دے اندر پتھر اس قسم دا لگا ہے جیڑا گرمیاں نو گرم نہیں ہوندا سردیاں نو ٹھنڈا نہیں ہوندا کہ تے حاجیاں دے پیراں نو تکلیف نہ ہوئے. اللہ تیرے خزانے چ کمی کوئی نہیں سانو انہاں پتھراں دیاں زیارتاں کرن دی توفیق دا تے اوتھوں ایک پانی لبدا ہے جیدا نا کی ہے ذرا نا لاؤ نا اللہ پیا دے گا اوتھے کی نا ہے آب زمزم آندے نے 50 سال بھی پیا رہے نہ دا رنگ بدلدا ہے نہ دا ذائقہ بدلدا ہے تے سوائے موت تو اللہ نے اس پانی ہر بیماری دا علاج تے شفا رکھی ایسا وہ پانی ہے. اللہ سانو اوتھے جا کے پین دی توفیق دے. جڑے حاجی آندے نے نا ایتھے او تے خالص نہ پیوندے ایک کین اوتھوں لے کے آندے نے تے 10 ایتھوں پا لیندے نے پانی کاڑے دا ویسے اوتھوں ایک ہی لبدا ہے تے پھر سارے نوں دینا بھی ہوندا ہے انہاں دی بیچاریاں دی مجبوری ہے. اللہ اوتھے لے جا کے پیا تے مسجد نبی دی اذان بھی سنا. اللہ جاندا ہے مہکے دی یاداں سکونے دلاں دا تے خاکے مدینہ نو سرما بناواں مہکے دی یاداں سکونے دلاں دا تے خاکے مدینہ نو سرما بناواں مہکے مدینے تو صدقے میں جاواں دن رات رب تو میں منگا دعاواں لاجنے ہیں ایسے سال ہی لے جا. آؤ مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں نبی پاک علیہ السلام کنا پیار کر دینے اپنے حسین نال اپنے حسن نال. میرے نبی پاک بیمار ہو گئے تے آخری وقت ہے میرے مصطفیٰ دا اپنی امت نو یتیم کر کے جان لگے نے. اپنے نبی پاک علیہ السلام اپنے صحابہ نو چھڑ کے جا رہے ہیں میرے مصطفیٰ اپنی امت نو یتیم کر کے جان لگے نے. تے انجنا پیغام بھیجا اپنی بیٹی فاطمہ والو فرمایا ہو میرے غلاموں میری دی فاطمہ نو پیغام بھیجو مینوں آ کے مل جائے. حضرت فاطمہ نو پیغام ملے آوے تے جان دیو کاڑیو ایتھو ٹیلی فون جاوے ملتان کہ اللہ والیے تیرا بابل تینوں بلا رہا تے بہت بیمار ہے تیاں نو جُتی پانی پھول جاندی ہے بیٹیاں نو کپڑے بدلنے پھول جاندے نے بچیاں نو نہلاونا دلاونا پھول جاندا ہے فوراً رب تیار ہو کے ٹر پیندیاں نے. اللہ جاندا ایک منٹ بھی رکنا گوارا نہیں کردیاں کہ میرے ابو نے مینوں بلایا ہے میرے بابے نے مینوں بلایا ہے تے پتہ نہیں کس تکلیف چون گے کس حال چون گے فوراً تیاں تر پیندیاں نے. تے اگر فون ایتھوں چلا جاوے اللہ والیے تیرا بابل اللہ کو پیارا ہو گیا ہے رات ہی ملتانوں تر پیندیاں نے رات ہی خانے انہوں تر پیندیاں نے رات ہی سناوروں تر پیندیاں نے رات ہی کاموں کیوں تر پیندیاں نے. ایتھے گجرا والا دور تے نہیں نہ 3-4 گھنٹے لگ دینے رات ہی تر پیندیاں نے. اللہ جاندا سن کے ایک منٹ بھی رکنا گوارا نہیں کردیاں سارے راہ روندیاں ہوندیاں نے گڈی ساری چوپا میں تیاں درد نہ روندیاں ہوندیاں نے لوکاں نوں ویندی پتہ لگ جاندا ہے اج اس بیٹی دا کوئی پیارا دنیا تو چلا گیا ہے. کئی واراں اکاڑا دے اندر چوک دے اندر جنازہ پہنچ جاندا ہے سیٹھ کلونی دے چوک پہنچ جاندا ہے نا بنا مرزا اسلم صاحب میرے ویر مینوں منہ کھا دیا جے پردے سن لیٹ ہو گئی ہے بابا عبدالعالی مینوں منہ کھا دیا جے پردے سن لیٹ ہو گئی ہے حافظ بلال صاحب مینوں منہ کھا دیا جے پردے سن لیٹ ہو گئی ہے اینے درد نہ روندیاں نے گلیاں دے ککھ روا دیندیاں نے وے بابل ساڈا چڑیاں دا چمبا اسی اٹھ پھڑ جانا
तेरे जिंदियां सानू कोई ना पूछे, तेरे मुँहों सानू कौन पूछे। ओ काट गया एक मेरी लिख ला, पुत्र यतीम होवन रोल खोल के भी पल जाते ने। असल च धीआं यतीम हुंदियां ने, जिहड़ियां भरावां दे बोयां दियां मुथाज हो जांदियां ने, जिहड़ियां परजाइयां दे बोयां दियां मुथाज हो जांदियां ने। पुत्र एक मिनट ही रोंदे ते चुप हो जांदे, धीआं सारी उम्र ही रोंदियां ने। एक मेरी लिख ला, जिद्दण तेरी मैयत तो काड़े च उठनी है उदण एक कहानी भी नाल ही मुक जानी है। तेरियां जम्मियां ने, तेरियां शहजादियां ने, तेरे घर दियां मालक नहीं रहना, बल्कि तेरियां नौवां दियां नौकर बन जाना है। जे तेरी बेटी सौ के हुण 7 बजे उठे, 8 बजे उठे, 9 बजे 10 बजे उठे, कोई गल नहीं। जिद्दण तेरी मैयत उकाड़े दे कब्रस्तान चली गई, तेरियां नौवां ने आखना है उठ के भांडे मांजा कर, उठ के भौकर दिया कर। तेरियां सरदारियां उकाड़े दे कब्रस्तान जा सुतियां ने। मैं अपने वीरां नूं भी कहांगा, मेरे वीरो मैं भी भैणां वाला वां, तुसीं भी भैणां वाले हो, बेटियां वाले हो। यतीम भैणां नूं दबके ना मारिया करो। माँ बाप दुनिया तो चले जाए ते वीरा अपनियां भैणां दे नाल उठाया करो। पता भी नहीं लगदा इन्हां भैणां दी ना मुकद्दरां दी खेड़ खेड़े वेले शुरू हो जाती है, बचपन दी मुक के मुकद्दरां दी शुरू हो जाती है। अल्लाह जानदा है अगले घर सुख नसीबा ना मिलने ने, पता नहीं अगले घर किवें किवें दे मिलने ने। मिर्जा असलम साहब, बाबा जी अब्दुल आला साहब झंग दे अंदर मेरे एक बुजुर्ग ने बेली ने बड़ा प्यार करते ने मेरे नाल। मैं पिछले दिनों उत्थे प्रोग्राम ते गया, गल मुकद्दर दी दसन लगा ते मैं बैठ च बह के खाना खा रहा। 3-4 सालां दी बच्ची, बड़ी प्यारी, बड़ी खूबसूरत, बड़ी सोहनी बच्ची, मैं वेखी खेड़दी बैठक दे अंदर। मैं पूछ लिया तुहाडी पोती है? आखदे ने नहीं मेरी नवासी है। मैं क्या अबू की करदा है? परेशान हो गए, खामोश हो गए। मैं क्या बोलदे नहीं? आंदे 2 साल हो गए मेरी धी नूं रोस के बैठे हो। मैं क्या भेजदे क्यों नहीं? सुलह क्यों नहीं करदे? क्यों नहीं भेजदे? आंदे ने मदनी साहब साडा दमाद शराब दा नशा करदा है ते मैं शर्तां ला दित्तियां अपनी बीवी बेटी नूं छड्ड दे या एक गंदा काम छड़ दे। आंदा मैं दोवां नूं छड़ सकदा है पर शराब नहीं छड़ सकदा। पता भी नहीं लगता। अल्लाह जानदा किहड़े टाइम मुकद्दरां दी खेड़ शुरू हो जाती है। लोकां दियां जद उजड़न धीआं टुर जांदियां ने पेके, मैं उजड़ी किस पासे जावां सौरे रह ना पेके। मेरे नबी दा कलमा पढ़ने वालों पुत्रां लई जागीर वे बाबुल, धीआं लई परदेस वे बाबुल, पुत्रां लई जागीरां दुख सुख सहना ते कुछ ना कहना धीआं दियां तकदीरां। अल्लाह जानदा है मेरे वीरो, जिन्ने भी नौजवान ने भैणां वाले ते सुन लो ध्यान नाल। इस टाइम तेरी धोबन भी तेरी भैन है, तेरे कपड़े इस्त्री करके देवे ते तेरी भैन देवे, तेरी जुत्ती पालिश करके देवे ते तेरी भैन। अल्लाह जानदा है बंदा बीवी ना इत्थे जिन्ने भी शादीशुदा हज़रात बैठे जानते होणगे, बंदा बीवी ना कोई गल तो नाराज हो जाए, बीवी का हफ्ता मुँह सीधा नहीं होंदा। भैन ना बंदा ना शाम नूं लड़ के जांदा है, सुबह नूं लड़ के काम ते जांदा है, शाम नूं फिर रोटी अगे रख दिंदी है, लड़ के जांदा है, रात नूं फिर रोटी अगे रख दिंदी है। भैणां हुंदियां ने रौनकां बगानियां, साडा कादा दौर बावला जदों चढ़न भैणां नूं जवानियां, मापे दिंदे दौर बावला उच्चा बोलनियों बाबल अगे बोलियां, बेगाने हाथ डोर बावला नीवी पाके उथे तुर जांदियां, जिथे देन तोर बावला तियां हुंदियां ने रौनकां बगानियां, साडा कादा दौर बावला। इन्हां भैणां नूं दबके ना मारिया कर, इन्हां भैणां नूं मंदा ना बोलिया कर। इमाम इब्ने कसीर रहमतुल्लाह अलैह, इमाम बाकी रहमतुल्लाह अलैह, इमाम इब्ने कसीर ने इब्ने कसीर दे अंदर लिखिया, इमाम बाकी शरीफ दे अंदर इमाम बाकी ने लिखिया फतेह हवाजन तो नबी पाक वापस आए थे। एक बीबी आई हजरत शीमा नबी पाक नूं मिलण, जान दे काड़ भी आओ। नबी पाक ने अपनी काली कम
کملی اچھا کے اتھے بٹھایا تے استقبال کیتا 1 مہینہ حضرت شیمہ رہیاں تے جدو جان لگیاں میرے نبی دی بہن سکی بہن نہیں رضائی بہن دو والی بہن تے کنا احترام کیتا کاڑویاں نو دس دیتا یہ بہن تے برا دا رشتہ کتا ہوں چاہتا ہے جدو جان لگیاں اپنی سواری قصبہ اونٹنی سوار کیتا تے جہانہ دا سردار نال پیدل چل رہا ہے لوگوں بہن دی عظمت نو سمجھے نہیں بہن ان پڑھ دی ہوئے پر جہانہ دا نبی نال نال پیدل جا رہا ہے مدینے چ میرے نبی نے دسیا بہن دا رشتہ کتا ہوں چاہتا ہے اللہ جانتا ہے نبی پیدل جا رہے ہیں مدینے دی سراتے چھڑ کے آئے وہ کاڑ دیا تیرے کول تیری پہن لاہوروں کاموں کیوں گجرانے شیخو پوریو سیال کوٹو کھانے والوں ملتانوں چاو قادموں لیوں دیپال پروں گجرے ہو الہباد تو ٹھیک موڑ تو قصورو جتھوں بھی ملن لیاوے جنہیں دن روے رہن دیا کرو تے جے حصہ بھی لے لوے تے پھر بھی اپنیاں پہنا لی دروازے کھلے رکھیا کرو اللہ جان رہے جنہیں دن روے رہن دیا کرو جدو جان لگے اپنی موٹر سیکل دے اٹھا کے لاری اڈے چھڑ کے آیا کرو تے آپ ٹکٹ لے کے دے کے آیا کرو جدوں گڈی ٹرن لگے 1000 دا نوٹ ہاتھ چ پڑا دیا کرو نہ 1000 نہ تو غریب ہونا ہے تے نہ اونے امیر ہونا ہے اللہ جاندا تے نال پوچھ لیا کرو میری بہن دوبارہ آن دیاں اڈیکاں کدوں رکھاں میری بہن دوبارہ اپنے بھتیجیاں نو ملن لئی کدوں آئے گی میری بہن دوبارہ اڈیکاں کدوں رکھاں بہن نے تینوں کی دینا ہے سارے رات دعاواں دندی جائے اللہ میرے پرانوں کسے دا محتاج نہ کریں اللہ میرے پران مرشان دے رنگ لا دویں او کاڑ دیا ایک میری لکھ لا تو اللہ کو کوئی چیز مانگ دیا بڑے سال ہو گئے اللہ نے اجے دیتی نہیں کئی مہینے ہو گئے نہیں دیتی اپنی سکی بہن کو دعا کروا اللہ عرشان دے رنگ لا دوے گا سکی بہن لوگوں میں ویکھے آئے سکی بہن پرالی دعا کر دوے اللہ عرشان دے رنگ لا دیندا ہے بہناں دی بڑیاں عظمتاں ہوندیاں نے بڑا اچا رشتہ ہے بڑا عظیم رشتہ ہے اللہ جاندا ہے جنوں لگی ہوئے انہوں پتہ ہوندا ہے سنیا جے دھیان نال 10 جولائی نو میرا سگا ماموں اس دنیا تو گیا لئیوں سانو ملن لیا ہے سائیوال ایتھے اللہ نے وعدے پورے کر دیتے سائیوال آئے اڑپے دے لاگے گاؤں ہے ساڑا اتھے آئے تھے اللہ نے واپس بلا لے انہاں دی بیوی انہاں تو پہلے ہی فوت ہو گئی تے اولاد اللہ نے دیتی کوئی نہ پتر نہ دی تے 3 بہناں میرے ماموں دیاں 2 خالاں تے ایک میری والدہ میریاں 2 خالاں میرے ماموں تو پہلے ہی اللہ نو پیاریاں ہو گیاں ہن صرف میرا ماموں تے میری والدہ ہی زندہ سی اللہ سید علی لمبی زندگی دوے میری والدہ نو میں تاندلا والا تو پروگرام کر کے گیا کار پہنچیا ہوں اجے گھنٹہ کی ستا ہوں میں نو پتہ لگا ماموں اللہ نو پیارا ہو گیا ہے جدوں میں جا کے ویکھیا ہوں ساڈے ناک سین دے اندر اور رشتہ دار بھی 4 پائی دے لاگے کھڑے بھانجیاں بھی کھڑیاں بھانجے بھی کھڑے پر میری ماموں دی 4 پائی دے لاگے اودی بہن تو علاوہ مینوں روندا نظر نہ آیا میں اپنی والدہ تو علاوہ کسے نو روندا نہ ویکھیا تے اوتھے مینوں اے شعر یاد آیا کلا ہاتھ تو نہیں سکدا کلا ہاتھ دھوپ نہیں سکدا سجا کھبے نو توندا پینا بعد عطا اللہ مدنی کون کسے نو روندا ویر پینا دے دردی ہوندے ویر ویران دیاں باواں باپ سیران دے تاج محمد ماما ٹھنڈیاں چھاواں میری والدہ تے دسنا کوئی مینوں کہ تہاڈا ماموں بڑا غریب سی اللہ جاندا ہے والدہ سنو انہاں دی بیوی انہاں تو پہلے ہی فوت ہو گئی تے اولاد اللہ نے دتی نہیں تے میری والدہ دس دی جدوں میں فون کرنا مینوں اودوں ہی جیڑا ٹائم دسنا جیڑا دن دسنا اسے دن مینوں ملن لیا جانا اللہ جاندا ہے ہن آساں ہی مک گئیاں ہتھیں دبر جنہاں نوں کریے مکی آس انہاں دی وچھڑ گیاں دی پل پل یاد ستاوے اور ہویاں مدتاں تے وقت کوئی آیا نہیں پھیرا موڑ وطنا ور پایا نہیں کوئی سنیا حال سنایا نہیں پڑھ لا الہ الا اللہ اللہ جاندا ہے میرے نبی پاک دا کلمہ پڑھنے والوں میں اپنی بہناں نوں وی کہاں گا میری ماں میری بہنوں
ਭਰਾਵਾਂ ਨਾਲ ਲੜਾਈ ਨਾ ਕਰਿਆ ਕਰ ਈਦੀ ਦੇ ਮੌਕੇ ਤੇ ਭਰਾਵਾਂ ਨਾਲ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਹੈ ਸੂਟਾਂ ਦੇ ਰੌਲੇ ਨਾ ਪਾਇਆ ਕਰ ਇੱਕ ਮੇਰੀ ਲਿਖ ਲਓ ਹੋਰ ਵੀ ਭੈਣਾਂ ਸੂਟਾਂ ਦੀਆਂ ਭੁੱਖੀਆਂ ਨਹੀਂ ਹੁੰਦੀਆਂ ਨਾ ਪੈਸਿਆਂ ਦੀਆਂ ਭੁੱਖੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਲੋਕੋ ਕਈ ਵਾਰੀ ਵੇਖਿਆ ਤੇ ਤੁਸੀਂ ਵੀ ਸੁਣਿਆ ਹੋਵੇਗਾ ਜਾਂ ਵੇਖਿਆ ਹੋਵੇਗਾ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਭਰਾ ਗਰੀਬ ਹੋਵੇ ਬਾਪ ਗਰੀਬ ਹੋਵੇ ਈਦ ਤੇ ਖਾਲੀ ਫੇਰਾ ਪਾ ਜਾਵੇ ਆਪਣੇ ਕੋਲੋਂ ਪੈਸੇ ਜੋੜ ਕੇ ਸੂਟ ਲੈ ਕੇ ਆਪਣੀਆਂ ਨਨਾਣਾਂ ਨੂੰ ਦਿਖਾਉਂਦੀ ਫਿਰਦੀ ਹੈ ਐ ਸੂਟ ਮੇਰਾ ਭਰਾ ਈਦ ਤੇ ਮੇਰੇ ਲਈ ਲੈ ਕੇ ਆਇਆ ਐ ਸੂਟ ਮੇਰਾ ਬਾਬਲ ਮੇਰੇ ਲਈ ਈਦ ਤੇ ਲੈ ਕੇ ਆਇਆ ਇੰਨੀ दी मेरा भरा मैनू दे के गया साढ़े गाँव के अंदर एक खाला होंदी सी अज दुनिया ते नहीं दुनिया तो चली गई अल्लाह उहदी कबर रोशन फरमाए साढ़े रिश्तेदारां दे अंदर उहदे भरा बड़े गरीब होंदे सी उहने अक्सर जदों फेरा पाउणा भरावां ने ते उहने अपने कोलों पैसे जोड़ के रख के ते अपनियां दराणियां जठाणियां नूं खाना इन्ने ईदी मेरा भरा मैनू दे के गया है इन्ने सूट मेरा भरा फलाना दे के गया है लोगो भैणां अपने भरा दी इज्जत उची कर दियां ने हमेशा आप बेटी अपने बाप की पग उची कर दी है कि किते मेरे अब्बे नूं किसे गल दा घाटा ना होवे मेरे वीर नूं किसे गल दा घाटा ना पवे मैं अपने बुजुर्गां नूं कहांगा नौजवानां नूं कहांगा मेरी माओ भैणों ध्यान ना सुन लो अगर अल्लाह ने भरा दिते ने भवें गरीब ने पर ना सुला रखिया कर लड़िया ना कर उन्हां भैणां वल वेख लिया कर जिन्हां दे नाल रल के जम्मिया ही कोई नहीं जिहड़ियां भैणां किसे दियां उड़ीकां ही नहीं रखदियां ईदां दे मौकिआं ते कोई मिलन लई नहीं आउंदा खुशियां दे मौकिआं ते कोई मिलन वास्ते ही नहीं आउंदा उन्हां भैणां वल वेख लिया कर अल्लाह जानदा है मेरे नबी पाक दा कलमा पढ़ने वालों मेरे मुस्तफा दा कलमा पढ़ने वालों उन्हां भैणां वल वेख लिया कर जिन्हां दे नाल रल के जम्मी कोई नहीं या उन्हां भैणां वल वेख लिया कर जिन्हां ने जवान वीर टोरे ने जिन्हां ने जवान भरावां नूं टोरे जिन्हां ने जवान वीरां दियां मयतां वेखियां ने मेरे मुस्तफा दा कलमा पढ़ने वालों जेड़े वेले पैगाम हजरत फातिमा नूं पहुंचिया ते आ गईयां पढ़न सुन के आईयां ते जिथे नबी पाक ने दूसरियां वसीयतां कीतियां फरमाया मेरी बेटी फातिमा मैं तेनू वसीयत करदा है मेरे हसन दा ख्याल रखी मेरे बेटे हुसैन दा ख्याल रखी मैं जिन्नी देर जिंदा रहा मैं नाने वाला प्यार भी दिता ते नानी वाला प्यार भी याद नहीं आउण दिता ते मामिया वाला प्यार भी मैं मेरी धीए फातिमा दिता है मेरे तो बाद मेरे नन्हे नन्हे शहजादियां दा ख्याल रखी इन्हां दी तरबियत करी हजरत फातिमा भी रो रही ने अज़वाजे मुतहरात भी रो रही ने जानते हो कड़वी आओ अल्लाह जानदा है जदों बाप फौत होण लगे जदों मां फौत होण लगे अपना अक्सर अपनी औलाद नूं वसीयत करके फौत हुंदा है मेरियां धीआं लई दरवाजे खुले रखिया जे मेरियां पुत्तरां बच्चियां लई दरवाजे खुले रखिया जे मेरे नबी वसीयत करके गए कितना प्यार करदे ने दुनिया तो जा रहे ने ते लेकर फिक्र अपने नवासियां दी लगी फरमाया मेरी बेटी फातिमा मेरे पुत्रां दा ख्याल रखी नबी पाक दुनिया तो गए हजरत अली मुर्तजा फरमांदे ने 6 महीने हजरत फातिमा जिंदा रहियां कदी एक दिन भी मुस्कुरांदे नहीं सी वेख्या 6 महीने नबी पाक दे दुनिया तो जान तो बाद हजरत फातिमा जिंदा रहियां हजरत अली फरमांदे ने मैं एक दिन भी कदी मुस्कुरांदे नहीं सी वेख्या ते जदों हजरत फातिमा दुनिया तो जान लगियां ये दुनिया ना बनदी बंदे दी एक दिन जाना ही पैंदा है ये दुनिया ना बनदी बंदे दी ए बंदे ही जाने दुनिया दा घर लोग बनाई फिरदे ने ए अड्डा पानी दुनिया दा कल 2 वारस एक विरासत दे मैं आपस विच लड़दे वेखे ने गल हथों पाई एक दूजे नू मैं तोड़ों पड़दे वेखे ने एक दा पत्थर धरती मेरी ए टोए टिब्बे तेरे ने एक कहंदा नहीं ए मेरी ए दूजा कहंदा नहीं ए मेरी ए धरती बोल के इन्हां नूं जवाब दिता इमियां दोवें विच हनेरे ने ना मैं एदियां ना मैं ओदियां ए दोवें बंदे मेरे ने
کیوں لڑدا ہے اپنے نا پراواں سکیاں نال اپنیاں بہناں نال کہ فرنٹ والیاں دکاناں میں لینیاں فرنٹ والا مکان میں لینا ہے او لوکو رشتے نہیں جے لبدے لبیاں بہناں نہیں جے لبدیاں لبیاں زمیناں ایتھے ہی پیاں رہ جانیاں پلاٹ ایتھے ہی پئی رہ جانے مکان ایتھے ہی پے رہ جانے لوکو بھرا نہیں جے لبدے ہاتھ بن کے اپیل کراں گا میرے بزرگو میرو نوجوانو اللہ جاندا ہے اگر کوئی اپنے سکے بھرا نال ناراض اپنی بہن نال ناراض ہے یہ پیسیاں دی وجہ تو پراپرٹی دی وجہ تو مال دی وجہ تو آج ہی اثر تو بعد جا کے صلح کر لیں جے تے جے وہ پوچھے ویرا خیر ہے جناب 3 سال ہو گئے 2 سال ہو گئے کدی فون نہیں کیتا 10 دن عیسائی والو تاولا مدنی آیا سی انہیں ایک نبی پاک دی حدیث سنائی سی فرمایا 3 دنوں تو زیادہ جڑا اپنے مسلمان پرانا نہیں بولتا اللہ دی کوئی بھی نیکی قبول ہی نہیں کردا فرمایا میں نہیں چاہتا دسیوں کہ میری یہ بہنیں میرے ویرا میرے ایک نام نیکیاں ضائع ہوں نمازاں ضائع ہوں اللہ دی رضا نے مینوں معاف کر دے سنو سننے ابی داؤد دی حدیث اللہ دے نبی فرماندے نے جڑا بندہ حق تے ہون دے باوجود لڑائی نہیں کردا جھگڑا نہیں کردا لڑائی چھاڑ دیندہ ہے جھگڑا نہیں کرتا تعلق ختم نہیں کرتا حضور فرمایا اپنا حق چھاڑ دیندہ ہے بولنا نہیں چھاڑتا آنا جانا نہیں چھاڑتا نبی پاک فرماندے نے میں ضمانت دینا ہے قیامت والے دن انہوں جنت دے فرنٹ وچ جگہ لے کے دواں گا اس سودا جڑا ہے نا مہنگا نہیں بڑا ہی سستا سودا دنیا چنگی نہیں تھی ماڑی نہیں تھی چنگی گزری جانی ہے لوگوں رشتے نہیں جے لب دے لبیاں بھی بہنا پراؤ نہیں لب دے لبیاں بھی میرے نبی پاک دا کلمہ پڑھنے والا اگر 2-4 منٹ اتے ہو جانا سنا لیے گال پوری کر لیے جے 2-4 منٹ اتے ہو جان تے مسافر سمجھ کے اللہ دی رضا نہیں معاف کر دیا دے بس میں باتیں اختتام دی طرف لے کے جا رہے ہیں سنیا جے جڑے ویلے حضرت فاطمہ زہرا دا آخری وقت ہویا تے حضرت علی مرتضیٰ نے بلایا الحمدللہ حضرت فاطمہ زہرا نے اپنے سر دے تاج نے بلایا فرمایا میرے علی میں اتنی دیر تیرے نہ کٹھیاں زندگی گزاری اگر میری زبان تو میرے ہاتھ تو کوئی تکلیف پہنچی ہوئے تے محمد دی تینوں اللہ واسطے معاف کر دے او کاڑ دیو حضرت علی دی بہادری مشہور پوری دنیا تے دلیری مشہور پوری دنیا تے لے کر حضرت علی رون لگ پے اکھاں چوں آنسو آ گئے داڑھی ہجوانا پن لگ پئی بندہ عمرہ نال بڈھا نہیں جیوندا سر چٹے عمرہ نال نہیں ہوندے بندے نو غم بڈھیاں کر دیندے نے بندے نو غم توڑ دیندے نے حضرت علی رو رہے نے فرمایا فاطمہ حوصلہ رکھو اللہ تانوں صحتاں دے گا فرمایا علی صحتاں والی گل ہن کوئی نہیں گی اللہ جاندا ہے جان دے بیوی نے کوے دنیا تو چلی جائے خامندوں دے سامان وال ویکھ کے روندا ہے خامندوں دے کپڑیاں وال ویکھ کے روندا ہے خامندوں دے کمریاں وال ویکھ کے روندا ہے خامندوں دیاں گلاں یاد کر کے روندا ہے نہیں تے آ میں مکے لے چلنا ایک دن میرے نبی گھر وچ بیٹھے نے دروازہ کھڑکیا تے آواز آئی میرے نبی پاک علیہ السلام دی سالی حضرت خدیجہ الکبریٰ دی بہن حضرت حالہ آئیاں دروازہ کھڑکایا تے آواز دیتی میرے نبی دی آنکھاں چوں آنسو آ گئے دروازہ کھولیا فرمایا محبوب پاک جی کیوں رو رہے ہو چوں آنسو کیوں نے فرمایا آلاؤ جدو تسی آواز دیتی دروازے تے جان دے اکثر بہناں دیاں آوازاں بہناں نہ ملدیاں ہوندیاں نے دوواں سکیاں بھراواں دیاں آوازاں اکثر ملدیاں ہوندیاں نے بہناں دیاں آوازاں اکثر دوسریاں بہن دی آواز نہ ملدیاں ہوندیاں نے فرمایا جدوں آواز دیتی مینوں خدیجہ دی آواز لگی مینوں او درد والی آواز یاد آ گئی مینوں اپنی وفادار خدیجہ بیوی یاد آ گئی مینوں تیری بہن خدیجہ وفادار بیوی یاد آ گئی حضرت دنیا دے اوتے خدیجہ یاد آ گئیاں نبی پاک رو رہے نے اللہ جاندا ہے میں اپنی ماواں نوں کہاں گا اپنی بہناں نوں پیغام دواں گا میریو ماں میریو بہنوں جتھوں جتھوں آئیاں اللہ صاحب نہ آنا قبول فرمائے اپنی مثال حضرت خدیجہ جیسی بنا کے جاؤ دنیا تو چلی جائے خاوند تیرے اسمان وال ویکھ کے روے خاوند تیرے کپڑے وال ویکھ کے روے نبی پاک نے جان دیو کنیاں شادیاں کیتیاں پر پھر بھی اپنی بیویاں تے بیٹھ کے کہندے اینام مثل خدیجہ مینوں خدیجہ ورگی بیوی اج نظر نہیں آ رہی لوگوں گل کیے حضرت خدیجہ نے ادوں ساتھ دیتا جدوں پورا مکہ میرے نبی دے خلاف سی
ਇਹਨੂੰ ਵਫਾਦਾਰ ਬੀਵੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਦੁਨੀਆ ਤੋਂ ਹੀ ਚਲੀ ਗਈ ਤੇ ਜਾਣਦੇ ਹੋ ਜਦੋਂ ਨਿਕਾਹ ਹੋਇਆ ਹਜ਼ਰਤ ਖਦੀਜਾ ਦਾ ਉਮਰ 40 ਸਾਲ ਸੀ ਹਜ਼ਰਤ ਖਦੀਜਾ ਦੀ ਨਬੀ ਪਾਕ ਦੀ 25 ਸਾਲ ਤੇ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਫਿਰ ਵੀ ਵਫਾਵਾਂ ਕਿੰਨੀਆਂ ਯਾਦ ਰੱਖੀਆਂ ਹਜ਼ਰਤ ਖਦੀਜਾ ਨੇ ਇਸ ਕਦਰ ਨਾਲ ਦੁਨੀਆ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਸਾਥ ਦਿੱਤਾ ਕਿ ਬਹੁਤ ਹੋਣ ਤੋਂ ਬਾਅਦ ਵੀ ਆਪਣੀਆਂ ਯਾਦਾਂ ਛੱਡ ਕੇ ਚਲੀਆਂ ਗਈਆਂ ਜਹਾਨਾਂ ਦਾ ਸਰਦਾਰ ਨਬੀਆਂ ਦਾ ਨਬੀ ਹੈ ਤੇ ਨਬੀ ਵੀ ਹੋਏ ਜਿਸ ਤੋਂ ਬਗੈਰ ਜੰਨਤ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਨਹੀਂ ਖੁੱਲਣਾ ਤੇ अपनी बीवी नूं याद करके रोंदा है मेरियो भैणो ऐदा ना वफा है ऐदा ना वफादारी है इंज दियां बीवियां मिसाली बन के जाओ सुनिया जे ध्यान नाल मेरे मुस्तफा दा कलमा पढ़ने वालों हजरत अली मुर्तजा रो रहे ने फरमाया खतना फातिमा हौसला रखो अल्लाह सेता देवेगा जेड़े वेले हजरत फातिमा तुजारा ने आख्या हौसले वालियां ते सेता वालियां गल्लां नहीं हजरत फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा दी तबीयत खराब होने लग पई फरमाया मेरे अली सुन लो मैं तुहानू वसीयत करके जान लगी हां ओही वसीयत जेड़ी मेरे बाबे ने मैनू कीती फरमाया मेरे पुत्रां दा ख्याल रखी मेरे हसन ते हुसैन दा ख्याल रखी जान दिओ मावां दुनिया तो चलियां जान बच्चे रुल जाते ने पुत्र यतीम होवन अगर बाप दुनिया तो चले जाए मावा अल्लाह जानदा लोगों के काम करके बच्चे पाल लेंदियां ने अल्लाह जानदा फैक्ट्रियां च काम करके मावा बच्चे पाल लेंदियां ने लोगों के घरां च बर्तन धो के मावा बच्चे पढ़ा लेंदियां ने अल्लाह जानदा है सुनिया जे पिंड वाले ने ते नाम लोगों के सुनिया जे फसलों के अंदर कणक वड़ के मक्की वड़ के कपाह चो के बच्चे पाल लेंदियां ने ते जे बाहर दुनिया तो चले जाए ते औलाद शरीकां दे बूहे ते रुल जांदी है जे दुनिया तो मां चली जाए ते अल्लाह जानदा बच्चे अनपढ़ रह जांदे ने अपनी जिंदा होवे बच्चा स्कूल ना जावे बैग फड़ के आप छड्ड आउंदी है ते जे चली जाए बच्चे अनपढ़ रह जांदे ने बेअदब ही रह जांदे ने ना बच्चियां दी मावां तो बगैर तरबियत कोई नहीं जे करदा जेड़े वेले हजरत फातिमा दुनिया तो गईयां ते वसीयत करके गईयां फरमाया मेरे हसन ते हुसैन दा ख्याल रखिया जे जान दे जद नबी पाक दुनिया तो गए हजरत बिलाल मदीना छड़ के मुल्क शाम चले गए एक दिन नबी पाक ख्वाब च मिले फरमाया यार बिलाल एक मिनट भी मेरे तो दूर नहीं सी हुंदा ते किवें एडी दूर जाके दिल ला लिया मेरे तो यार बिलाल कदी मिलन ही नहीं आया यार बिलाल कदी मिलन वास्ते नहीं आया हजरत बिलाल उठे रोई जा रहे ने तैयारी कीती ते पहुंचे मदीने अंदर हजरत उमर दा दौर मदीने पहुंचे ते सारे स्यापा स्यापियां जमा हो गईयां और मैं जोर दी अजान दा टाइम होया बिलाल अज नबी दे दौर वाली अजान सुना दे अज नबी दे दौर वाला या दौर याद कर दे अज ओ दर्द वाली आवाज सुना के पूरे मदीने च नबी पाक दी याद ताज़ा कर दे हजरत बिलाल कहंदे ने मदीने वालिओ मैं अजान नहीं देनी मेरे को अजान दी नहीं जानी पहले जब मैं अशहदु अन्ना मुहम्मद रसूलुल्लाह कहंदा सा अपने नबी वाल दे चेहरे वाल वेख रहिंदा हुण मैनू मदीने च चेहरे नजर नहीं आउंदा ते किवें अजान दवांगा अमीरुल मोमिनीन हजरत उमर हाथ बांध के खड़े हो गए फरमाया सैयद बिलाल आज अजान सुना दे फरमाया उमर नहीं सुनाउनी हजरत उमर ने हजरत हुसैन को बुलाया हजरत हुसैन आए मिले फरमाया चाचा बिलाल किधर चले गया सी नबी पाक दी वफात तो बाद आदमी भी 6 महीने बाद दुनिया तो चली गई अल्लाह जानदा है प्यार कीता सीने नाल लाके रोए ते फिर प्यार कीता ते हजरत हुसैन कहंदे ने चाचा जोर दी अजान दा टाइम हो गया है ते अज नबी पाक दे दौर वाली अजान दी याद ताज़ा कर दे हजरत बिलाल रो के कहंदे ने पुत्र हुसैन मैं पूरे मदीने नू मना कर दिता है पुत्र हुसैन तिन्नू किवें मना करां तुहाडियां ते तुहाडा नाना नहीं सी मोड़दा मैं ते फिर गुलाम मैं ते फिर नौकर फरमाया पुत्रा दस किथे खड़ा हो के अजान दवा तेरा हुक्म आ गया फरमाया सोनिया बिलाल उस चबूतरे ते खड़ा हो जाओ जिथे नबी पाक दे दौर च खड़ा हुंदा है हजरत बिलाल ने कन्ना चुंगला लईयां जदों इन्हां कलमियां ते पहुंचे अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह
زمین تے بیٹھ گئے ہچکی بج گئی رون لگ پے کافی دیر روندے رہے پھر کھڑے ہو کے اذان مکمل کی تھی تے اذان دے کے کہندے نے حسین پورے مدینے نو میں نہ کر دتی سی پر تیرا ڈر آیا تیریاں تے نانا نہیں سی موڑدا میں تیرے نانے دا نوکر تے غلام ہوں میں تیریاں کیویں موڑدا تیرے آرڈر تے میں اذان دتی جے کوئی کمی رہ گئی ہوے تے اللہ واسطے مینوں معاف کر دیا جے حضرت بلال نے نماز ادا کی تھی اس دن تو مدینے چو ملک شام کے دوبارہ واپس نہیں آئے اور میں جس مدینے جو منو نبی یاد نام نظر نامے نبی دا چہرہ نظر نامے بلال نے اس شہر چ رہ کے کرنا کیے لوگو اللہ جان رہا ہے حضرت بلال نے پورے مدینے نو نہ کر دیتی پر کون ہستی ہے جدے کہن تے دان دیتی الحسن والحسین سیدہ شباب انما يريد الله ليذهب عنكم رجس اهل البيت ويطهركم تطهيرا حضرت حسین دے کہن تے اذان دے دیتی میں شان بیان کردہ جمع دن ختم ہو سکتے نے راتاں مک سکتیاں نے لیکن نواز صاحب پیغمبر نواز صاحب رسول دی شان دا ایک باب بھی نہیں مک سکتا اللہ نے انہی عزتاں دیتیاں ہوں اللہ میری تواڈی حاضری قبول فرمائے واخر دعوانا ان الحمدللہ رب العالمین